چلو ایک گل تک کراں چاہو امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا اذا اراد اللہ بعبد خیرا القا حب اصحابی فی قلبی اللہ جینو جنتی بنامنا چاہے ہو دے دل وچ میرے صحابہ دی محبت بھائی غلام مرتضیٰ میرا پرانا بیلی ہے اس میں آکے بے شیر ضرور پڑھیں پکا ہویا توڑا ہے پر میں پڑھنا ضرور آیا بڑا شیر بانی یار نبی دیا یاران دا بانی یار نبی دیا یاران بانی یار نبی دیا یاران دا بنی یار نبی دیا یہ فیصلہ پنجاں تے بارہ اللہ سبحان اللہ سبحان اللہ یہ پنجاں تے بارہ تو منین دے ہو میں کہہ رہا ہوں مولا علی پاک فرمان دے لا یجتمع حبی وبغض ابی بکر و عمر فی قلب مومن علی پاک فرمان دے جنو ایمان دا دعوی اگر او دے دل صدیق عمر دا بغض ہویا میں علی نہیں آمنا میرے یار تیرے سینے چاہتا اللہ سبحان لکھواری ناراض ہو گنگے دی مجبوری ڈورے دی مجبوری رن مرید دی بھی مجبوری قسمی نے جے رن مرید پڑھے تھا جڑا مادہ نہیں بنیا ساڑھا کے بنتا سجے کھبے وکھیا آئی صاحب کیڑا پڑھتا تھا کیڑا نہیں ایک کوکے تا تو انڈا ڈے یاد رہاں دے ایک کنجری دا جو کوکا ڈٹھا ہی سارے چھوار چھوئے رہاں کوکے تے او کمینیاں تو دے لین کے گئی ہم جیتے تیرا کوکا ڈھانا آئی اب پتہ نہیں ڈٹھا بھی ہے اور تو کا راتی ڈٹھا کتی دا تو راتی کے نہ بیٹھ گئے تو کوکا کے دے ڈھانے پاک مادہ دودھ پی میں تیری زبان تھے کوکے ہوں میں اتھے تا نبی دی نات ہوئے سونے قرآن اللہ سبحان چلو پڑھو چا بانی یار نبی دیا یاران دا بانی یار نبی دیا یار ایو فیصلہ پنجاں تے بارہ دا ایو فیصلہ پنجاں تے بارہ ایو فیصلہ پنجاں تے بارہ دا بانی یار نبی دیا یاران دا بنی یار نبی دیا شک ہوئی تا چل مدینے سبحان اللہ میں پہلے اشارہ دیتا ہے کل 5 بجے تو 6 بجے تک اثر تو بعد میں راول پنڈی واز کیتا ہے نیلا دولا اتھو راتی دا تو 11 بجے تک فیصلہ باد وقت پونے 12 تو 1 تک چمرہ علی جھانگ اتھو آئے وقت زور تو پہلے واز کیتا ہے ڈیرہ غازی خان زور تو بعد چوک منڈے عشاء تو بعد ایتھے توڑے رشید پور نال سبحان اللہ شاہ ڈاک نہیں رولے الٹے اے مولوی جنے ککڑ پڑھیں دے نہیں میں کیا ہے جے ککڑ اساں کھانے ہیں تو بانگائی تو اساں دینے ہیں اللہ توڑی تو مرضی جماعت لے آؤ یا نہ یہ دا پڑھو چا بانی یار نبی دیا یاران دا بانی یار نبی دیا شک ہوئی تا چل مدینے شک ہوئی تا چل مدینے ویک سنجوک مزاران بانی یار نبی دیا بانی یار نبی دیا یاران دا بنی یار نبی دیا یاران دا میاں جابر سلطانی خطیب پاکستان ہے 5 منٹ میں تیرے کو ہاتھ جوڑ کے منگدا پیا اے سونے ذوق وچ بیٹھے اسے سونے میں لے جاونا ایو سبحان اللہ تے مت میں او پہ پروگرام ویندی کرے اساں تواڈے نال پوری کرے سیڈ تے مولا علی درمیان وچ مولا علی پاک ادھری سیڈ تے صدیق پاک ادھری سیڈ تے عمر پاک صدیق پاک دا قد مبارک ہی لمبا ہا عمر پاک دا قد لمبا علی پاک دا قد بظاہر چھوٹا پاک عمر پہ دن یا علیو انت بیننا کنون فی لنا پاک علی تو تا ساڑے درمیان این پہ لگنا ہے جی میں لنا دے وے چھوٹا جے نون دا ڈنڈا ہوئے بھائی لامی لمہ لکھین دا ادو علیفی لمی درمیان چھوٹا جے نون دا ڈنڈا اتے نکتا تو وہ نون علا ڈنڈا ہوئے علی پاک فرمایا لو نونو لکان اللہ
وچوں نون کڈو باقی راندا ہے لام الف لا یہ دا معنی کچھ نہیں میرے بغیر تساں لے جو ایک مہین پہ آکے بڑا مولوی بن گئے ہیں تینوں کوئی پتہ ہے جو سونے علی پاک دولہ بن کے رسول پاک دے دروازے تے گئے میں کہا ساڑا کلیجہ ٹھردا ہے پر مجتہد صاحب تو ہی جگرا رکھ علی ہوئے جڑے دولہ بن کے نبی پاک دے دروازے تے گئے صدیق ہوئے جے دے دروازے تے خود رسول پاک عمر پاک بیٹھے ہونے بندہ آیا پاک عمر میں نو فلانے بندے دھوکہ دیتا ہے آپ فرماتا ہے انہوں کوئی دھوکہ نہیں دے سکتا کیوں نبی پاک علیہ السلام فرمایا ہاں جیدہ قد چھوٹا ہوئے نا وہ دھوکہ نہیں کھمدا تیرا قد چھوٹا ہے حضور دی حدیث کے مطابق تینوں کوئی دھوکہ دے ہو سکے حضور فرمان بر حق کے پر جائیں میں نو دھوکہ دیتا او دا قد میرے نالو چھوٹا حضرات کلیجے ٹھر گئے انشاءاللہ پورے علاقے چھے سال بھر رحمتاں برکتاں تے شفا 5000 والا نات خائیں لفافے والا تے اکھیاں نوٹ کے ٹور پمدا ہے تے تساں انج سن دے ہو جی میں مترے پیرا نو سی 3 مصرے شان علی دے پڑھدا